میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم مساعدت کرو دی آواز چیخ نہ مارو بسم اللہ الرحمن الرحیم فاعف عنہم واستغفر لہم وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله إن الله يحب المتوكلين فاعف عنہم پس اے محمد صلی اللہ علیہ وسلم انہوں معاف فرما دیجئے واستغفر لہم تے انہ واسطے اللہ کولوں بخشش منگو وشاورہم فی الامر اور خاص باتاں چ مشورہ کرو انہاں نال فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ پس جس وقت تسیں پختہ کر لو عزم نو پس بھروسہ کر لو اللہ تے ان اللہ یحب المتوکلین بے شک اللہ تعالی محبت فرماندے نے بھروسہ کرنے والے دے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار
لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا چوتھا سپارہ سپارے دا رکوع 8واں سورت دا نام سورہ آل عمران سورت دا رکوع 17واں قرآن اور صاحب قرآن دو ایسیاں ساڈے کول اللہ دیاں عظیم نعمتاں نے کہ زندگی دے اندر قدم قدم تے بلکہ میں تو کہاں گا کہ سا اندر اگر انسان انہاں کولوں رہنمائی حاصل کرنا چاہے تو اللہ ذوالجلال رہنمائی عطا فرماندے نے لیکن شرط بھی کہ کوئی رہنمائی حاصل کرنے والا ہوئے تے صحیح قرآن زندگی گزارن دے اصول قواعد و ضوابط دستہ آمینہ دے لال علیہ السلام بیان فرماندے نے لیکن کوئی رہنمائی حاصل کرنے والا ہوئے تے صحیح قرآن نو پڑھن والا حدیث مصطفیٰ دا مطالعہ کرنے والا ہوئے تے صحیح ارادہ انسان کر لے رہنمائی خود رحمان فرما دیندے نے ہم تو مائل بکرم ہے کوئی سائل ہی نہیں راہ دکھلائیں کس کو راہ روے منزل ہی نہیں کوئی رہنمائی حاصل کرنے والا ہوئے تے صحیح رب العالمین دے قرآن نے اعلان فرمایا اور پیغام اور آرڈر آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور میں اکثر کہا کرنا کہ جو آرڈر جو پیغام جو ذمہ داری اللہ اپنے نبی تے ڈال دے نے اصل دے اندر او امت نو سبق دیتا جا رہا ہے اور امت دی تربیت کیتی جا رہی ہے اس مقام ذیشان دے اندر اللہ نے ایک بات دا حکم فرمایا محبوب سونیا زندگی دے اندر حالات صدا ایک جیسے نہیں رہندے میرے آقا علیہ الصلوۃ والسلام دی حیات طیبہ نو اگر دیکھے آ جائے میرا تے ایمان ہے کہ میرے مصطفیٰ
عقل کل دے مالک نے، اللہ نے سب تو دانا اور سیانہ بنایا، حضور نو اپنا نبی بنایا۔ نبی علیہ الصلوۃ والسلام اللہ دے مشورے تے آرڈر نال چل دے نے، لیکن اس دے باوجود رب العالمین اپنے مصطفیٰ نو فرما رہے نے جدا حقیقت دے اندر آرڈر قیامت تک دے آن والے مسلمانہ واسطے فرمایا کہ دنیا جہان اندر بسنے والو، زندگی مختلف چیزاں دے مجموعے دا نام ہے۔ کدی تندرستی ہے، کدی بیماری ہے، کدی امیری ہے، کدی غریبی ہے، کدی جناب زندگی دکھ آ جاندے نے تے کدی سکھ آ جاندے نے۔ زندگی دے اندر انسان کاروبار کردا ہے، معاملات کردا ہے، خوشیاں غمیاں رکھدا ہے، اولاداں جوان ہو جان اولاداں دے نکاح کردا ہے، بیٹیاں نو گھروں رخصت کردا ہے، بیٹیاں دے نکاح کر کے بہو گھر لے آندا ہے۔ زندگی دے بہت سارے معاملات نہ انسان دا سامنا ہوندا ہے۔ قدم قدم تے آرڈر ہے وشاورہم، محبوب تسی بھی تے اپنی امت نو بھی فرماؤ ہر کام تو پہلا مشورہ کر لیا کرو۔ کی کر لیا کرو؟ ہر کام تو پہلا مشورہ کر لیا کرو۔ لیکن ایک بات ذہن نشین فرمانا، شریعت دے جڑے معاملات نے انہاں اندر مشورے دی ضرورت نہیں، یعنی اللہ ذوالجلال والاکرام نے جڑے احکام اپنے مصطفیٰ علیہ السلام تے نازل فرمائے نے بذریعہ وحی، انہاں دے اندر مشورے دی ضرورت نہیں۔ ایسے معاملات بھی نے جنہ دے اندر حضور علیہ الصلوۃ والسلام نو اختیار دیتا گیا کہ آپ دنیا دے ماحول نو دیکھ کے کی فیصلہ فرمانا چاہتے ہیں۔ انہاں کماں دے اندر فرمایا ساتھیانہ مشورہ کر لو۔ میں اگے جا کے اپنی بات دے دلائل واسطے آمینہ دلال علیہ السلام دی زندگی پاک دے مختلف اوقات نو تواڈے سامنے رکھن دی کوشش کراں گا۔ سنو ذرا اللہ دا قرآن۔ اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دو۔ اس ایک آیت دے اندر نے بہت ساریاں چیزاں جو اللہ نے بیان فرمائیا۔ اس ابتدا آیت دی ہو رہی ہے، اللہ فرماندے نے فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فاعف عنہم واستغفر لہم۔ ویکھو نا آرڈر آمینہ دے لال تے یعنی وہی مصطفیٰ تے ہو رہی ہے، اور انہاں ساریاں چیزاں دا پابند رب نے سارے انو بنا دیتا۔ اللہ ذوالجلال فرماندے نے فاعف عنہم واستغفر لہم وشاورہم فی الامر فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ ابتدا دے اندر اس آیت دے شروع دے اندر اللہ ذوالجلال نے اپنے مصطفیٰ نو جتلائی ہے ایک بات سونے اے ویکھو نا ساڈا کنا تواڈے تے فضل ہے، کنی تواڈے تے ساڈی مہربانی ہے، ساڈا ہی تواڈے تے کرم ہے اور ساڈیاں رحمتاں دا نتیجہ۔ اور کاموں کی والو ارد گرد تو آن والے ہو کتاب و سنت دے پروانے ہو، اور گالی ساری بننی ہے تے رب دی رحمت نال بننی ہے۔ اللہ دی رحمت تو بغیر گزارا نہیں، او دی رحمت تو بغیر سہارا نہیں، تے او دی رحمت تو بغیر چھٹکارا نہیں۔ ایک دن جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے دسیا، صحابہ نو مسائل تو آگاہ فرما رہے انہیں مسائل سمجھائے کہ جنت وچ جانا ہے تے اللہ دی رحمت نہ جانا۔
जन्नत विच जाना है ते रब दी रहमत नाल जाना है। सहाबा अर्ज करदे ने सोने कोई शक नहीं इहदे अंदर असी गुनाहगार हां, खताकार हां, सियाकार हां। अल्लाह दे पाक पैगंबर जी असां ते यकीन भावें कोई किड्डा तहज्जुद गुजार है, भावें कोई किड्डा नेक बख्त है, भावें कोई किड्डा अल्लाह दा वली है, भावें किन्नियां नमाज़ां पढ़दा, किन्ने रोजे रखदा, हज ते हज करदा, सदकियां ते सदके करदा, खैरातां ते खैरातां अदा करदा, लेकिन फिर भी कोई बंदा ऐसा नहीं कि जेड़ा ये कह सके कि मैं रब दे जन्नत विच जाना ते अपने अमाल दी वजह तो जाना। कयामत दा दिन होए ते रब दा दरबार लगा होए, अल्लाह दी अदालत लगी है, इधर नेकियां दे ढेर लगे ने, अंबार लगे ने। अल्लाह जुल जलाल फरमानगे जा मेरे बंदे मेरी रहमत ना जन्नत विच टुर जा। ये आखेगा रब्बा इन्नियां नेकियां करके आया, इन्ने हज करके आया, इन्ने मदरसे बना के आया, इन्नियां सखावतां करके आया, इन्नियां इबादतां करके आया ते रहमत नाल ही जाना, नेकियां किधर गईयां? फरमाया तराजू ला दो, तराजू ला दिता गया। फरमाया एदी एक अख कट के एक पलड़े च रख दियो ते एदे दूसरे जिंदगी दे सारे अमाल एक पलड़े च रख दियो। आ वजन होन लगा है और सारी उम्र दियां इबादतां नेमतां कमाइयां हज्जां नमाज़ां ये सारियां दा वजन हौला हो जाएगा ते रब दी अता करदा एक अख दी नेमत दा हा पार अल्लाह दी कसमें सब तो पारा हो जाएगा। और नेकियां ना जन्नत नहीं लबना, जन्नत लबना ते अल्लाह दी रहमत दे सहारे मिलना। अर्ज करदे ने सोने असां ते अल्लाह दी रहमत ना जन्नत विच जाना। तुसीं ते अल्लाह जुल जलाल दे आखिरी नबी और इमामुल अंबिया अल्लाह दे नबी जी तुहाडे बारे ते कुरान कह रहा इन्ना फतहना लका फतहम मुबीना ले यगफिर लक मा तकद्दम मिन ज़ंबिका व मा तअखर। सोने तुसी ते लोकां नू अल्लाह दे आर्डर ना जन्नत दियां बशारतां देन वाले आका तुहाडा अपने बारे की ख्याल है? आ फरमांदे ने सहाबियो जन्नत विच मैं भी जाना है ते अल्लाह दी रहमत नाल ही जाना है। मैं भी नबी कह रहा ने इमामुल अंबिया फरमा रहा ने और जन्नत विच मैं भी जाना ते अल्लाह दी रहमत नाल ही जाना है। इसलिए रब्बुल आलमीन फरमा रहा ने फाबिमा रहमतिम मिनल्लाहि लिंतलहुम। और किसे दा दिल नरम हो जाना, किसे दा दुख वेख के बंदे दा दिल फिस जाए, किसे दी तंगी वेख के किसे दी परेशानी वेख के बंदे दा दिल नरम पै जाए। और ये भी रब्बुल आलमीन दी रहमत तो बगैर नहीं जे मिलता। असा बड़े बड़े पत्थर दिल बंदे वेखे ने और जिन्हां दे दिल ते कोई असर नहीं हुंदा, ना किसी दी गुरबत दा असर है ना किसी दी इमारत दा असर है। ए दिल दी नरमी भी अल्लाह दी रहमत नाल मुयस्सर आउंदी है। एक दिन आमिना दे लाल हजरत मुहम्मदुर रसूलुल्लाह अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमान है। इधरों जनाबे हसन दौड़े आ रहे ने, इधरों हजरत हुसैन आ रहे ने ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम ने इन्हां दोवां दोतरियां नूं उठाया। मेरे नबी कदी मत्था चुमदे ने, कदी इन्हां दे रुखसार चुमदे ने ते जेड़ा साथी कोल बैठा ना आंदा सरकार असां ते कदी नहीं बालां नूं चुमिया, इन्ना प्यार। मेरे आका फरमांदे ने तेरा दिल पत्थर हो गया ते मेरा इहदे च की कसूर है? और दिल दी नरमी भी मिलदी है ते अल्लाह दी रहमत ना मिलदी है। अल्लाह जुल जलाल फरमांदे ने फाबिमा रहमतिम मिनल्लाहि लिंतलहुम वलौ कुनता फज़्ज़न गलीज़ल क़ल्बि लंफ़ज़्ज़ू मिन हौलिका। ए मेरे आ सोने असां तुहाडे दिल नूं नरम बनाया, ये साडियां मेहरबानियां ते रहमतां दा नतीजा है। लोग धड़ाधड़ तुहाडे दीवाने परवाने बनदे जा रहे ने और ये
میرے پیارے پیغمبر اگلی گل جڑی میں سمجھانا چاہنا اللہ فرماندے نے فاعفو عنہم اے جڑے تواڈے مرید بن گئے نے جڑے تواڈے جانثار بن گئے نے جڑے تواڈے تابعدار بن گئے نے انہاں دے بارے فرمایا فاعفو عنہم میرے سونیا انہاں کولوں کسے ویلے غلطی ہو جائے تے انہاں نو معاف کر چھڑیا کرو نرمی کریا کرو معاف کر چھڑیا کرو فاعفو عنہم درگزر کر چھڑیا کرو اور میرے آقا علیہ السلام نے پھر کر کے دکھایا ایک دن نہ میرے پاک پیغمبر علیہ السلام اینج صحابہ دے مجمع دے اندر تشریف فرمانے اور اے موقع ہوئے جدو میرے آقا جناب محمد کیا دو صلی اللہ علیہ وسلم حضور نے جدو مکے تے حملہ کرن دا ارادہ فرمایا تے او حدیبیہ والا معاہدہ جیڑا مکے والے نے توڑیا میرے آقا نے ہن ارادہ کر لیا میں مکے تے حملہ کرنا معاہدہ چونکہ انہاں توڑیا ابتدا ادھروں ہوئی ہے ساڈے والوں نہیں ہوئی تے ہن انہاں نو سبق سکھانا چاہیے تے میرے نبی نے ایک دعا کی تھی یا اللہ میں مکے تے حملہ کرنا چاہنا وا تے سونیا مکے والے انو اے دی خبر نہ ہو سکے کوئی انہ دا جاسوس خبر لے کے مکے نہ پہنچ سکے انہ نو پتا اودوں لگے جدوں میں مکے پہنچ جاواں تے رب نے میرے نبی دیاں دعاواں قبول فرما لیاں نے رستے سارے بند کر دیتے نے کوئی خبر مکے والے تک جا نہیں رہی اے میرے آقا دے ہاتھ تب نبی بلتا رضی اللہ تعالی عنہ انہاں نے ایک چٹھی لکھی ہے مکے والے آنو کہ جناب حضور علیہ السلام نے مکے تے حملے دا ارادہ فرما لیا اے چٹھی لکھ کے ایک عورت نو دیتی ہے اے عورت لے کے چٹھی تے مکے دی طرف جا رہی ہے اے بی بی مکے ٹر پئی ہے اسمان تو جبریل میرے نبی وال ٹر سبحان اللہ جبریل آئے سونیا روضہ خاک دے علاقے چ ایک عورت جا رہی ہے سواری تے سوار ہے تے سونیا ایک چٹھی ہو دے کولے رکا ہو دے کولے مکے والے انو خبر دین جا رہی ہے جاسوسی کن جا رہی ہے تے اس عورت کولو چٹھی واپس منگوا لو میرے آقا علیہ السلام نے حضرت علی رضی اللہ تعالی عنہ تے نال ایک ہور ساتھی نو بھیجیا فرمایا اس جگہ تے جاؤ اوتھے ایک عورت ملے گی اس عورت کولو چٹھی لے کے تسا واپس ہونا ہے یہ دونوں ساتھی چلے گا اور جیڑی جگہ دی نشاندہی میرے نبی نے کی دی اسے جگہ تے ویکھیا ایک عورت نظر آئی اینو انہاں نے گرفتار کر لیا تے حضرت علی المرتضی فرماندے نے بی بی او چٹھی دے جیڑی مدینے ہو لے کے آ رہی تے بی بی یہ کرمالیاں پیراں تے پانی نہیں پہن دیندیاں ہیں اے پیراں تے پانی نہیں پہن دیندیاں وہ آندھی ہے چٹھی میرے کو کتھوں آئی ہاں میں نے پتہ ہی نہیں مینوں کتھوں تساں پھڑ لیا میرے کو چٹھی کتھوں آئی وہ کہنے لگے چٹھی دے کہنے لگے میرے کو کوئی نہیں تلاشی لے لو نال دا ساتھی کہنے لگا علی ہو سکتا ہے بی بی اور ہوئے دے کل چٹھی نہ ہوئے حضرت علی فرمان لگے تینو پتہ نہیں سانو کلیا کنے تینو پتہ نہیں سانو بھیجیا کنے میں علی دا ایمان ہے میں نہ عرش والا خدا غلطی کردا اور نہ رب دے آڈر نہ بولن والا مصطفیٰ غلطی کردا اور نہ پیغام لے آن والا جبریل غلطی کردا کہاں لگے بی بی چٹھی تیرے کولے سیدھے سبھا دے چھڑے تے تیری مرضی نہیں تے پھر دوجے طریقے نہ تیرے کو لے لانگے تیرے کو چھین لانگے بی بی نے سمجھیا ہن جان چھوٹ دی نظر نہیں آ رہی میڈیاں کھولیاں والاں دیاں تے وچوں چٹھی کر دیتے میرے پیارے نبی دے صحابہ نے عورت نو گرفتار کیتا چٹھی لے کے مصطفیٰ کول پہنچے چٹھی پڑھی گئی اے لکھی کنے لکھوائی کنے میں اے جی حضرت حاتم بن ابی بلتان نبی دے صحابی نے میرے آقا نے طلب فرما لیا عدالت دے اندر عدالت مصطفیٰ دے اندر آ چکے نے اللہ اللہ صحابہ دا جم کٹا میرے پاک پیغمبر دے جانشار بیٹھے نے عمر فاروق دے ہاتھ دے اندر تلوار جڑی ہے تلوار دے دستے تے عمر دا ہاتھ کپ کپا رہا محبوب سونیا اشارہ ہے ابرو فرماؤ میں ہنے دی گردن اڑا کے تواڈے قدماں وچ رکھ دیا غیرت اسلامی ہے نہیں ہے حضرت حاتم کھڑے ہو گیا نے عرض کر دینے سونیا کوئی فیصلہ کرن تو پہلا میری بھی سن لیا جے
کوئی فیصلہ کرن تو پہلا آقا میری بھی سن لے آجے. ہاں دس کی گانا چاہنا ہے؟ آندہ سونے تسی گواہ ہو جاؤ میرا ایمان اللہ ایک تے تسی اللہ دے آخری تے سچے نبی ہو. اللہ دے نبی جی میں مرتد بھی نہیں ہویا, میں اسلام نال غداریاں بھی نہیں کیتیاں. سونے اصل وچ وجہ ہے جننے مدینے صحابہ آئے نے انہاں دا کوئی نہ کوئی رشتہ دار مکے دے اندر موجود ہے. انہاں کولوں پناہ مل سکتی ہے. میرا مکے دے اندر کوئی ساتھی نہیں, کوئی رشتہ دار نہیں سی. میں سمجھیا چلو انہاں تے ایک احسان کر دیا, اس احسان دے بدلے اے مینوں کو فائدہ پہنچا سکتے نے. ورنہ اللہ دے نبی جی میں تواڈے نال غداریاں نہیں کیتیاں, میرے کولوں غلطی ہو گئی ہے, مینوں حالات دا علم نہیں سی, میں معذرت خواہاں. حضرت عمر عرض کر دینے سونیا اجازت دیو میں اس منافق دی گردن اڑا دیا. تے میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دینے عمر ذرا ٹھنڈا ہو, عمر طبیعت نو ذرا نارمل کر, تینوں نہیں پتا اے او میرا صحابی ہے جیڑا بدر وچ میرے نال جنگ لڑ کے آیا ہے. کاموں کی والو پتہ یہ لگتا میرے پاک پیغمبر نے اوکھے ویلے دے ساتھیاں نو پلایا نہیں, انہاں نو پیچھے نہیں چھڈیا. آپ فرماندے نے عمر اے او بندہ ہے جن نے بدر دی جنگ لڑی ہے, تے جنہ بدر دی جنگ لڑی ہے ادھر 313 ادھر 1000 دی تعداد ہے. عمر انہیں وڈے دشمن دے لشکر دے سامنے انہاں اپنی جاناں دے سودے رب نہ کیتے تے میدان جنگ وچ آ گیا. عمر اے بدری صحابی ہے جتنا دے بارے رب نے انج فرمایا میں چاتی ماری ہے تے انہاں نو کہہ دیتا ہے زندگی چ ہور کوئی نیکی نہ بھی کرو تے میں جنت تواڈے نامے الاٹ کر چھڑیا ہے. سبحان اللہ. او خوش نصیب جماعت ہے, غلطی ہوئی ہے پر میرے پیغمبر نے ہٹ درمی دا مظاہرہ نہیں کیتا. نا نا ہاں ہاں ہوئی ہے تے کیوں ہوئی ہے, نبی نے اصرار نہیں کیتا. عرض کر دینے حضور غلطی ہو گئی ہے معذرت خواہاں. فرمایا تیری معذرت قبول ہے, نبی کیوں نہ کر دے. اللہ ذوالجلال فرمان دینے فاعفو عنہم, سونے انہاں کولوں کو غلطی ہو جائے تے معاف کر دیا کرو, درگزر کر چھڑیا کرو. واستغفر لہم, آپ بھی معاف کریا کرو تے انہاں لئی رب کولوں بھی معافیاں منگیا کرو. اور اگلی گل جڑی میں سمجھانا چاہنا, فرمایا وشاورہم فی الامر, اپنے انہاں ساتھیاں نال مشورہ کر لیا کرو, لیکن مشورہ انہاں چیزاں چے جنہ دے متعلق وہی نازل نہیں ہوئی. اسی طرح ساڈے واسطے آرڈر ہے ایک دوسرے نہ مشورہ کر لیا کرو. ساتھی نو چاہیے ساتھی نہ مشورہ کرے, باپ نو چاہیے بیٹیاں نہ مشورہ کر لے, بھائی نو چاہیے بھائی نہ مشورہ کر لے, خامد نو چاہیے بیوی نہ مشورہ کر لے, انتظامیہ نو چاہیے خطیب نہ مشورہ کر لے, خطیب نو چاہیے ساتھیاں نہ مشورہ کر لے. اور کوئی بندہ کلا بردان ہوندا ساتھیاں نہ مشورہ. اور میرے آقا فرماندے نے جیڑا بندہ مشورہ کر کے قدم اٹھاندا ہے او بندہ ندامت نہیں پشیمانی نہیں اپنی چولی چ پاندا, ندامت تو بچ جاندا ہے, پشیمانی تو بچ جاندا ہے. اس واسطے فرمایا رب نے اپنے نبی نو فرمایا وشاورہم فی الامر, سونیا اپنے ساتھیاں نال مشورہ کر لیا کرو. آرڈر میرے تیرے واسطے بھی کدی کدی نا بندہ اینو اپنی انا دا مسئلہ بنا لیندا, لو میں اے کہہ دیتا لہذا انجی ہوئے گا, اس تو ود کٹ نہیں ہو سکتا. انا دا مسئلہ نہ بنانا. اولاد رب نے عطا فرمائی ہے, اولاداں والیو اساں دیکھیا اولاداں دے مسئلے اولاداں دی رشتے کرن لگیا گھراں دا بیڑا غرق ہو جاندا. خامد اپنی انا لا کے بیٹھا میں بیٹی دا یا بیٹے دا رشتہ فلاں جگہ تے کرنا, بیوی اپنی جگہ انا لا کے بیٹھی ہے میں بیٹی دا یا بیٹے دا رشتہ فلاں جگہ تے کرنا. تے جے دوویں خامد بیوی ایک دوسرے نال مشورہ کر لیں
کیوں جی مسئلہ حل ہو سکتا کہ نہیں؟ جے خامد بیوی آپس وچ مشورہ کر کے اس مسئلے نو حل کر لین اللہ بھی اے دیتے خوش ہو جان گے، اللہ اے دے وچ برکتاں پیدا فرما دیں گے۔ اپنی انا دا مسئلہ نہ بنانا، خامد کسے ویلے بیوی دی من لے ایسے آکڑے چی نہ روے، اے تے رن پیر دی جُتی کسے پائی نہ پائی، اے دی کی حیثیت ہے میرے مقابلے اندر، اے دی کی وقت ہے۔ جدوں مرد اس نہج تے پہنچ جاندا تے پھر عورت بھی اپنی انا دا مسئلہ بنائے گی۔ مرداں نو چاہیدا کہ اپنی بیوی نو اپنی زندگی دے تمام معاملات اور خصوصاً گھریلو معاملات دے اندر اپنی عورت نہ مشاورت کیتی جائے، مشورہ کیتا جائے، اور جیڑا کام مشورے نال ہوئے، ایک کام جو کلا بندہ اناچ آ کے زیدے چاہ کے کردا ہے تے اس کام دا نتیجہ چنگا نہیں نکلدا۔ ایک کام بی بی کلی رہ کے کر دیئے، خامد حالائے دے مشورے شریک نہیں، بعد چودہ نتیجہ چنگا نہیں نکلدا، وہ ایک دوجے نو تانے دے دے کی مار چھڑ دینے، ایتھوں ہی لڑائیاں شروع ہو جاندیاں نے، ایتھوں ہی فتنے شروع ہو جاندے نے، ایتھوں ہی جھگڑے شروع ہو جاندے نے۔ اس واسطے قرآن دا آرڈر ہے وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ، مشورہ کر لیا کرو، وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ، تے جدے کولو مشورہ طلب کیتا جائے نا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے مشورہ بھی امانت ہے۔ اگر تواڈے کولوں کوئی بندہ مشورہ طلب کر لیندا ہے تانوں چاہیدا اونوں چنگا ہی مشورہ دیو، تے جے چنگا مشورہ نہیں دے سکدے تے چپ ہی رہو۔ پرانے ویر نہیں چکان بہ جانا، اچھا پترا آگے تے نہیں قابو آیا تے آج پوچھ لیا ہی نا، تے جے کتے میرے مشورے تے عمل لے ہوئی کر، تے جے ساری زندگی اٹھ گیا تے منو حلال دا کنے کہنا۔ مشورہ امانت ہے، اس امانت نو دیانتداری نال ادا کرنا کہ رب دے دربار تے پیش ہونا ہے۔ مشورہ کر اپنے یاراں بیلیاں نال، مشورہ کر جیڑا کام کرن لگا ہے، مشورہ کر اپنے ساتھیاں نال، اپنے گھر دے جیاں نال۔ اللہ ذوالجلال دی قسم ہے ہور نہیں تے مشورہ کر عرش والے رب نال، رب نال بھی جیڑا کام کرن لگا، لیکن اونا چیزاں جیڑیاں چیزاں دا تینوں اختیار ہے، گھر والے نال اے نہیں مشورہ کرنا۔ آج نماز پڑھنی چاہیے کہ نہیں؟ کیوں جی یہ مشورہ کرنا چاہیے، اے نہیں مشورہ کرن بہ جانا۔ ایدکاں روزیاں دی چھٹی نہ کر لئیے، کی لوڑ ہے روزے رکھن دی؟ اینا چیزاں چ مشورہ نہیں۔ طاقت ہے، توفیق ہے، ہمت ہے، اینا سرمایہ ہے کہ بندہ حج کر سکتا، اور یہ دیتے حج فرض ہو چکا ہے، یہ دیتے مشورہ کرن نہیں بہ جانا چاہیے دا۔ جاواں کہ نہ جاواں گا، لاکھ 1.5 لاکھ روپیہ تے منٹاں چ گیا نا، تے کی لوڑ جان دی؟ گھر والی بھی آندی او چلو چھڈو پراں، حجاں کرن والے ہور تھوڑے نے، کئی دنیا دے کام نے، اے کرنے چاہیے نے، کرو اے بھی کرو، پر جدے تے حج فرض ہو چکا انہوں چاہیے کہ پہلے حج بیت اللہ دی شہادت حاصل کرے۔ میں دسنا یہ چاہنا کہ جیڑیاں چیزاں شریعت دے اندر نے اونا چیزاں چ مشورہ نہیں، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکات ہے، زکات دے مسئلے مشورہ کرن بہ جا، زکات دینی چاہیے کہ نہیں؟ حالانکہ رب دا فرض ہے، وہ سارا جہان بھی مشورہ دے نہیں دینی چاہیے، پر زکات پھر بھی ادا کرنی پہ گی۔ اینا چیزاں چ مشورہ نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے مشورہ کرنا کسے ساتھی نہ کرو۔ ایک کاروبار بندہ کرن لگا، اس کاروبار دے متعلق ذہن او دا مطمئن نہیں ہو رہا، میں کی کرا؟ جڑا سیانے ہیں نا، ایک دل کردہ کراں، ایک دل کردہ نہ کراں، بندہ تذبذب دا شکار ہو جاندا ہے۔ انہوں چاہیے اپنے ساتھیاں نہ مشورہ کرے، احباب نہ مشورہ کرے، ماں باپ نہ مشورہ کر لے، بہنا بھراواں نہ کرے، تے پھر سب تو بڑھ کے عرش والے رب نال بھی کرے۔ سونیا رب نہ مشورہ، اللہ نہ مشورہ کیویں کریے؟ رب العالمین ساڑنا ہم کلام نہیں ہو سکتے، گل نہیں کرتے، گفتگو نہیں کرتے، رب نہ کی میں مشورہ کریے۔ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے 2 رکعتاں نماز حاجت ادا کرو، 2 رکعتاں نماز حاجت ادا کرو، نماز پڑھ کے تے رب کولوں دعا کرو۔ اور صحابہ دے نے دعائے استخارہ جڑی ہے اے تسی بھی کوشش کریا کرو، اے دعائے استخارہ کم از کم انہوں یاد رکھن دی کوشش کرو۔ صحابہ دے نے دعائے استخارہ اللہ دے نبی صلی
سانو انج یاد کراندے جویں قرآن دی کوئی سورت یاد کروائی جاندی ہے. اس انداز نہ اینی اہمیت آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پھر اپنے رب کولوں دعا کرو کہ اللہم انی استغفرک بعلمک واستقدرک بقدرتک واسألک من فضلک العظیم فإنک تقدر ولا اقدر وتعلم ولا اعلم وانت علام الغیوب. یہ دے ترجمے تے بندہ غور کر لینا تے خدا دی قسمیں دل مطمئن ہو جانا. وَأَسْأَلُكَ مِن فَضْلِكَ الْعَظِيمِ اللہ میں تیرے کولوں تیرے وڈے فضل دا سوال پیا کرنا. وَأَسْأَلُكَ مِن فَضْلِكَ الْعَظِيمِ فَإِنَّكَ تَقْدِرُ وَلَا أَقْدِرُ اللہ قدرت طاقت تو رکھنا ہے میں رکھ دا. وَتَعْلَمُ وَلَا أَعْلَمُ اللہ جو تو جاننا ہے او میں جاندہ. وَأَنْتَ عَلَّامُ الْغُیُوبِ اللہ تو تے غیب دیاں گلاں غیب دیاں خبراں جاننا ہے. اے ساری دعا میرے آقا علیہ السلام فرماندے نے ایک وارا دو وارا تین وارا چار وارا استخارہ کر دے رہا تے استخارہ کرن دے بعد جیڑا تذبذب دا شکار بندان دا انج کراں کہ انج کراں اے کام کاروبار کرنا ہے کراں کہ نہ کراں اللہ ذوالجلال نہ مشورہ ایس استخارے دے نال کرے. پھر جتے مطمئن ہو جائے دل مطمئن ہو جائے او کام کرنا شروع کر دے وے. اے دا مطلب ہے کہ اللہ دا مشورہ اے دے وچ شامل ہو چکا ہے. تے رب نال مشورہ کرنے والا بندہ نقصان اٹھاندا رب نال مشورہ کرنے والا بندہ کدی نقصان نہیں جے اٹھا سکدا. اس واسطے میرے آقا علیہ السلام فرماندے نے رب نال بھی مشورہ کر لیا کرو. اور تائی رب العالمین فرما رہے نے وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ اور قرآن دا ایک اور مکان اللہ ذوالجلال اعلان فرما رہے نے. اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر اعلان فرما دیو وَالَّذِينَ اسْتَجَابُوا لِرَبِّهِمْ وَأَقَامُوا الصَّلَاةَ وَأَمْرُهُمْ شُورًا گالے تھے بھی مشورے دی وَأَمْرُهُمْ شُورًا بَيْنَهُمْ وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ اللہ نے گالے تھے بھی مشورے والی فرمائے اوتھے بھی نبی نو مشورہ کرن دا آرڈر فرمایا. نبی نے اپنی امت نو آرڈر فرمایا. حضرت عمر رضی اللہ تعالی عنہ قاضی نہ گفتگو ہو رہی ہے علاقے دا گورنر ہے تے پوچھن لگے فیصلہ کیویں کر دے ہو جناب. کہن لگا جی فیصلہ کرنا اللہ دے قرآن دی روشنی اندر. کہن لگے اگر قرآن چو کو مسئلہ نہ مل سکے حالا ایمان تے ساڈا اے وے کہ قرآن ہر مسئلے دا حل پیش کردا. اگر نہیں ملتا اے دا مطلب یہ نہیں کہ قرآن کے دا حل نہیں اے دا مطلب ہے وے کہ ساڈی عقل اتھوں تک نہیں پہنچ. میرے بھائیو میرے برادر عمر فرما رہے ہیں امیر المومنین نے خلیفہ وقت نے فرمان لگے اگر قرآن چو مسئلے دا حل نہ ملے پھر کی کرنا ہے. کہنے لگا جی میں آمینہ دے لال دی سنت تو رہنمائی حاصل کرنا. اگر حدیث چو بھی نہ مل سکے پھر کہنے لگا جی پھر میں اجتہاد کرنا تے اپنے ساتھیاں نال مشورہ کرنا. مشورے دے بعد جو طے ہو جائے او دے مطابق میں عمل کرنا. پتہ لگا میرے پاک پیغمبر علیہ السلام نے تربیت ہی انج دی کر دیتی ہے کہ جو اللہ دا قرآن دس دا اور جو آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو نکلے الفاظ نے او ہوئی میرے آقا علیہ السلام دے صحابہ کہہ رہا نے تائیں فرمایا وَشَاوِرُهُمْ فِي الْأَمْرِ اور نبی نے مشورہ کیتا ہے
کیڑے موقع تے جدوں بدر دی لڑائی ہوئی ہے نا تے میرے پاک پیغمبر نے صحابہ نو بلایا اکٹھیاں فرمایا فرماندے نے صحابیو مینوں مشورہ دیو کی کرنا چاہیے ایتھے رہ کے مقابلہ کرنا چاہیے یا سانو باہر نکل کے دشمن نہ آمنا سامنا کرنا چاہیے انہاں نال مقابلہ کرنا چاہیے مشورہ کرن وچ اگلے نو بھی حوصلہ ہو جاندا وقت دا امام وقت دا حکمران اگر اپنے ساتھیاں نہ مشورہ کر لیندا جماعت دا امیر جماعت دا قائد جماعت دا لیڈر اگر اپنے ساتھیاں نہ کسے مسئلے چ مشورہ کردا او دے چ ساتھیاں دی حوصلہ افزائی ہو جاندی ہے اور دوسرے نمبر تے شریعت چو پتہ لگا کہ اسلام وچ ڈکٹیٹرشپ نہیں بولو اسلام ڈکٹیٹرشپ اسلام چ نہیں اسلام دے اندر امارت دا نظام موجود ہے امیر نو اختیار ہے امیر اپنے ساتھیاں نہ مشورہ کرے میرے پاک پیغمبر علیہ السلام مشورہ کر رہے ہیں میرے او صحابیو میرے او ساتھیو مینوں مشورہ دیو سانو کی کرنا چاہیے تے صحابہ نے مشورے دیتے کہ او جذباتی ہو کے مشورے دیتے اور نہ سمجھیا کہ اللہ دے نبی چاندے تے اکلے بھی فیصلہ کر سکتے پر پاک پیغمبر علیہ السلام نے اپنے ساتھیاں نو اپنے مشورے وچ شامل فرما لیا اور صحابہ نے جذباتی ہوئے نے عرض کر دینے سونیا محبوبہ جو سانو آرڈر فرماؤ گے اسی حاضر ہیں اسی لڑن مرن لئی تیار ہیں میرے آقا فرما دینے اور کوئی مشورہ صحابہ پھر آندے نے حضور اسی حاضر بھائی اور کوئی مشورہ ایک صحابی اٹھے عرض کرتے نے محبوب انج لگدا ہے جویں تسی انسان کولوں مدینے دے رہن والے کولوں پوچھنا چاہندے ہو بھئی تہاڈی کی رائے وے فرمایا ہاں ہاں صحیح گل سمجھیا میں مدینے والے کولوں پوچھنا چاہنا انہاں دی رائے تے مشورہ کی ہے عرض کر دینے سونیا ایک کیویں تساں سوچ لے آئے اللہ دی قسم اشارہ کرو تے اسی سمندراں وچ چھالاں مار دئیے اللہ دے نبی جی اشارہ ابرو فرماؤ اسی سمندر وچ چھالاں مار دئیے اللہ دے پاک پیغمبر علیہ السلام جی اشارہ فرماؤ جتھے تواڈی پیشانی دے پسینے دے قطرے ڈگن گے اسی اوتھے اپنیاں گردناں دا خون پیش کر چھڑاں گے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے جان سارا نو اہمیت دیتی انہاں نہ مشورہ کیتا جا رہا اور وقت ضرورت اگر ضرورت پیش آ جائے اسی تے اہمیت نہیں نہ دیندے بی بی ہے جی گھر والی ہے عورت ہے بی بی ہے کی لوڑ ایدی ایڈی کی اہمیت ایدی کی حیثیت ہے ایدے کو مشورہ لیندے رہیے اینو کیڑا اتنی عقل ہے حالانکہ ضرورت پہ جائے تے بیوی کولوں بھی مشورہ لین وچ کوئی حرج نہیں تسی آکھو گے دی دلیل کی ہے سنو ذرا میرے تے تو آڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حدیبیہ دے مقام تے تشریف فرمان مکے والے آنے میرے نبی دے رستے بلا کر دیتے نے رستے روک دیتے نے آندے نے اساں تینوں مکے داخل نہیں ہون دینا میرے آقا علیہ السلام نے مکے والے آنال ایک معاہدہ فرمایا ہے مکے والے آنال ایک وعدہ ہو چکا ایک عہد نامہ لکھیا جا چکے آئے او دیاں شرطاں طے ہو چکی آنے اونا شرطاں دے اندر ایک شرط اور بھی کئی شرطاں نے اونا چو ایک شرط ایوے کہ مسلمان عہد کا عمرہ نہیں ادا کرنگے آئندہ سال آؤنگے تے آ کے عمرہ ادا کرنگے میرے آقا فرماندے نے سانو منظور ہے اور اس معاہدے دیاں جنیاں شکاں نے انہوں بظاہر اگر دیکھیا جائے ساریاں کافران دے حق وچ نے تے مسلمانہ دے خلاف نے جنیاں شرطاں نے مثال دے طور تے ایک شرط ہے اگر ساڑھے چو کو بندہ مسلمان ہو کے توڑے وال ٹر جائے وہ تساں واپس کرنا ہے تے توڑا کو بندہ ساڑھے وال آ جائے تے اساں واپس نہیں کرنا یہ بے انصافی ہے کہ نہیں بظاہر
مسلمانوں دے خلاف یہ شرط ہے. میرے آقا علیہ السلام نے یہ بھی شرط مان لی ہے کہ عید کا مسلمان عمرہ ادا نہیں کرنگے. میرے آقا فرماندے نے منظور ہے. حالانکہ یہ بھی مسلمانوں دے حق چ نہیں. صحابہ دے حوصلے اننے پست ہو گئے نے, حوصلے ٹوٹ گئے نے, اننے پریشان ہو گئے نے ہائے کہ حضرت عمر جیسا جذباتی انسان آ کے عرض کردے نے سونیا سچے نبی ہو تسی اللہ دے؟ فرمایا میں اللہ دا سچا نبی ہوں. قرآن سچا؟ فرمایا ہاں ہاں قرآن بھی سچا ہے. آقا جڑے دشمنوں دے قتل ہوندے نے جہنمی نہیں؟ فرمایا جہنمی نے. آقا جڑے ساڈے چو بندے شہید ہوندے نے جنتی نہیں؟ فرمایا جنتی نے. تے عرض کردے نے سونیا جے اے ساریاں چیزاں برحق نے تے 100% تو بڑھ کے برحق نے تے سونیا ایڈی تھلے لگ کے معاہدہ کرن دی کی لوڑ پئی؟ یہ گل کر کے ابو بکر کو چلے گئے. ابو بکر یہ معاہدے دے متعلق تیرا کی خیال ہے؟ تے حضرت ابو بکر نے جواب نہیں دیتا, اگوں ایک الٹا سوال کر دیتا. آپ فرماندے نے عمر کی سمجھنا ہے یہ جو کیتا نبی نے اپنی مرضی نہ کیتا. عمر تینوں پتہ ہے نبی اپنی مرضی نال نہیں عرش والے رب دی مرضی نہ بول دینے. اور یہی وجہ میرے آقا اجے مدینے پہنچے نہیں, راہ وچ قرآن آ گیا انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیکا ویہدیک صراطا مستقیما. میرے پاک پیغمبر علیہ السلام نو قرآن نازل ہو گیا. اے بہت بڑی فتح ہے. میرے آقا علیہ السلام معاہدہ کر لیا تے اینج صحابہ بیٹھے نے, حضور تشریف لے آئے. صحابہ اٹھو اپنے قربانی دے جانور ذبح کرو, حجامتہ کروا لو, احرام کھول دو. صحابہ تے غم دی اینی شدت ہے کہ اپنی اپنی جگہ بیٹھے نے. اللہ دے نبی دے حکم تے مر مٹن والے, آمینہ دے لال دے اشارہ ابرو دے اپنیاں گردناں کٹوا دین والے انہاں دکھ تے صدمہ نڈال پہ نے. حضور نے فرمایا اٹھ کے قربانیاں کرو, حجامتاں کرواؤ. صحابہ جو کوئی اٹھیا سب بیٹھے. میرے آقا تشویش بڑی ہوئی, محسوس کیتا تے میرے پاک پیغمبر اپنے خیمے وچ تشریف لا گئے. میری تے تواڈی اماں جان, مومنہ دی اماں جان حضرت ام سلمہ رضی اللہ تعالی مومنہ دی اماں جان نے آمینہ دلال دی زوجہ محترمہ اس سفر وچ نے. میرے آقا خیمے دے اندر تشریف لا گیا. آپ فرماندے نے ام سلمہ اینجیں دا مسئلہ بنیا, معاہدہ تے ہو چکا, میں آکھیا جانور ذبح کرو, اپنیاں حجامتاں کرواؤ. کوئی صحابی اٹھے ہی نہیں. ام سلمہ تو مشورہ دے. بیوی کو لو نبی نے مشورہ لیا. کدے کو لیا؟ بیوی کو لو نبی نے مشورہ لیا. میرے آقا فرماندے نے ام سلمہ کوئی صحابی اٹھے ہی نہیں. وجہ کی ہے اماں جی نے مشورہ دیتا تے واقعی حق ادا کر دیتا. عرض کر دیا نے سونیا غم دی شدت ہوئے گی, ہن دوبارہ نہ جا کے ارشاد فرمایا جے تسی انج کرو جا کے اپنا جانور ذبح کرنا شروع کر دیو, اپنی حجامت کرواؤ. سونیا تسی کرو گے تے پروانے پیچھے نہیں رہیں گے. میرے آقا باہر تشریف لے آئے. او اپنا اونٹ پکڑیا جیڑا کسے دور وچ ابو جال کول ہوندا سی تے او اونٹ میرے آقا دے کول آ گیا, خریدیا گیا. او دے نک وچ چاندی دی نکیل پائی ہے. میرے آقا علیہ السلام نے اس اونٹ نو نبی نے لٹایا, اس اونٹ نو ذبح کرن دا ارادہ فرمایا. اونوں تاں ذبح کرن لگے تاکہ مشرکاں نو ویکھ کے تھوڑی جی تکلیف تے ہوے نا. اے ساڈے چوری صاحب دے
اونٹ دیاں بوٹیاں انہاں کر چھڑیاں نے میرے آقا علیہ السلام نے اونٹ نو لٹایا وہ ساتھی نہ لگائے اونٹ نو حضور علیہ السلام نے کھڑیاں کھڑیاں نہر فرما دیتا ہے پھر میرے آقا علیہ السلام حجامت کروان لگ گیا اللہ دے پیغمبر نے جدوں کام شروع کیتا حجامت کروانی شروع کیتی اپنے اونٹ نو نہر کرن دا ارادہ فرمایا اے دا گوڈا بنیا نبی نے اونٹ نہر کیتا تے سارے صحابہ اٹھ کے اپنے جانور ذبح کرن لگ پیندے بی بی ام سلمہ عورت ہو کے بیوی ہو کے کڈا اہم تے بہترین مشورہ دیتا میرے نبی نے نہر کیتا صحابہ بھی اٹھ کے قربانیاں اپنے جانور ذبح کرن لگ پیا میرے پاک پیغمبر نے حجامت کروائے صحابہ بھی اپنی حجامتاں کروائیاں احرام کھول دیندے نے تائیں تے اللہ دا قرآن اعلان کر رہا سونیا وشاورہم فی الامر مشورہ کر لیا کرو فائزہ عزمتا فتوکل علی اللہ جدوں کوئی کام کرن دا پکا تے پختہ ارادہ کر لو پھر او دیاں ڈوراں اپنے رب تے سٹ دیا کرو ان اللہ یحب المتوکلین جڑے بندے اپنے رب تے بھروسہ کر لیندے نے اللہ ذوالجلال نو انج دے بندے بڑے پسند نے اللہ اپنے پسندیدہ بندیاں چوں سانو بھی شامل فرما لے اور قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق بخش آمین میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے